صل على سيدنا ومولانا محمد المبارك وسلم وسلم عليه. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين. الحمد لله الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. وقال الله تبارك في شأن حبيبه مخبرا وآمرا: الله وملائكته يصلون على النبي يا پیار دے نال شوق نال محبت دے نال درود و سلام دا نذرانہ پیش کرنے کوئی زبان خاموش نہ رہے بلند آواز دے نال اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه الصلاة والسلام على سيد الأنبياء والأصفياء وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا شفيع
الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. میرے انتہائی واجب الاحترام معزز و محتشم معزز سامعین عزیب اکار، پچھلے جمعے تے میں عرض کر رہا سی کہ میرے آقا علیہ السلام اپنی والدہ محترمہ دے نال 6 سال دی عمر وچ مدینہ منورہ تو واپس مکہ تشریف لیا رہے سن کہ عبوہ دے مقام تے آپ دے نال ام ایمن آپ دی غلام اور آپ دی والدہ تشریف فرما سن کہ آپ دی والدہ دی طبیعت خراب ہوئی، اتھے آپ دا انتقال ہو گیا اور میرے اور تیرے کملی والے میرے آقا تیرے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ماں دا صدمہ بچپن دے اندر آپ نو آیا، باپ پیدائش تو پہلے دنیا تو چلا گیا اور پھر ماں نے جدائی دے دیتی، تو سامعین ذی وقار پھر سید آمنہ رضی اللہ تعالی عنہ میں عرض کر رہا سی کہ آپ جدوں نزدہ وقت آیا آخری لمحات سن میرے کملی والے نو اپنے لخت جگر نور نظر نو اپنے نال بٹھا کے اش اشعار پڑھ رہی ہے کہ بارک اللہ نیکن من غلامی ان صباح مسو صوت فی المنام نانت مبعوث الی الانام من عند ذل جلال والاکرام. میرے آقا علیہ السلام نے اس دے اندر صبر دی تلقین کر رہی ہے اور فرما رہی ہے کہ جس نے جڑا زندہ ہے اس نے مرنا ہے اور ہر ایک نئی چیز نے پرانی ہونا ہے، اگر میرا وصال ہو جائے میرا ذکر ہمیشہ واسطے زندہ رہے گا. سیدہ آمنہ فرما رہی ہے کہ میرا وصال ہو جائے میں دنیا تو چلی جاؤں گی لیکن میرا ذکر ہمیشہ زندہ رہے گا. اس دی وجہ کیا ہے؟ کیونکہ میرے بطن وچ ایک پاکیزہ فطرت ہستی نے جنم لیا ہے، یعنی آپ فرما رہے ہیں کہ میرے جسم اطہار وچ میرے پیٹ وچ ایک ایسی ہستی نے جنم لیا ہے اور میں ایک عظیم و شان اور نیک بخت یادگار چھوڑ کے جا رہی ہوں. اور وہ یادگار کے لیے کہہ رہی ہیں کہ میں حضور علیہ السلام چھوڑ کے جا رہی ہوں انہ دی وجہ تو میرا نام زندہ رہے گا. تو سامعین ذی وقار میرے آقا علیہ السلام یتیم ہو گئے، باپ دا سایہ بھی سر تو اٹھ گیا، ماں دا سایہ بھی سر تو اٹھ گیا. پھر میرے آقا علیہ السلام دی کفالت آپ دے دادا حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ کر رہے ہیں. تو سامعین ذی وقار حبشہ دا بادشاہ شاہ حبش
جس دا نا سیف بن زی جزن انا دنا وچ حبشہ دے اندر غلبہ اسنو حاصل ہویا یعنی حبشہ دے اندر اسنو قبضہ ملیا اور پھر او حبشہ دا حاکم بن گیا بادشاہ بن گیا حضرت عبد المطلب وحب بن عبد المناف اور قریش دے بڑے بڑے لوگ اس بادشاہ نو مبارک دین واسطے گئے یمن دے شہر سنا دے اندر جدو سارے لوگ اجازت لے کے اندر داخل ہوئے اس بادشاہ دے محل اندر تو حضرت عبد المطلب اس کے قریب بیٹھ گئے گفتگو کی تھی کلام کی تا اجازت منگی اور حضرت عبد المطلب نے بڑی فصاحت اور بلاغت کے نال دعا اور تعریف کے نال مبارک بات پیش کی تھی اس بادشاہ نو سلطنت سنبھالن واسطے بادشاہ نو یہ انداز بڑا اچھا لگا تو انہاں پوچھیا کہ کون ہے ان بادشاہ نو دسیا گیا اس دا نام عبد المطلب ہے اور ایک قریش وچ آیا ہے انہاں دسیا میں ہاشم دا بیٹا عبد المطلب نے دسیا بادشاہ نے جتنے بھی انہاں دے نال دوست احباب مکہ چ گئے سن انہاں دی بڑی عزت و تکریم کیتی اس تو بعد دار الطعام یعنی جس جگہ تے انہاں کھانا کھلاون واسطے جگہ بنائی ہوئی نا اتھے لے گئے اتھے سارے انہوں بڑی عزت دنال کھانا کھوایا اور ایک مہینے تک حضرت عبد المطلب نو اپنے کول رکھیا پھر علیحدہ ایک کمرہ دیتا اور حضرت عبد المطلب انہوں نے کول رہے ایک مہینے تک ملاقات نہیں ہوئی بادشاہ اور حضرت عبد المطلب دی اور ایک مہینے تو بعد بادشاہ نے پیغام بھیجا آپ نے بلا بھیجیا جدو آپ آئے بادشاہ نے بلایا بیٹے گفتگو کی تھی تو بادشاہ نے حضرت عبد المطلب نو تنہا اپنے نال لے کے علیحدہ کمرے چ گفتگو کرن واسطے لے گئے تو سامعین ذی‌وقار میرے آقا علیہ السلام دا ذکر اذکار صرف اور صرف اللہ رب العزت نے نہیں کیتا صرف اور صرف اللہ رب العزت نے نہیں کیتا اور صرف اور صرف اے ذکر اسی نہیں کر رہے بلکہ دنیا جس دن تو بڑھائی گئی ہے ذکر جاری ہے اللہ رب العزت نے اپنے محبوب نہ لے گل مکائیے جنہیں اصلی آپس سے جی گل مکہندے ہیں نا یار فیصلہ ہے میرا اٹل فیصلہ ہے بس اس تو ہکنچنا اکیوں مانگا نا پچھیوں مانگا تو اللہ تعالیٰ تو بھی اٹل فیصلے نے تو رب نے فرمایا سونیا میرا ذکر کرنے واسطے قیامت آ جائے گی دنیا تباہ ہو جائے گی انسان برباد ہو جائے گا میرا ذکر کرن والا کوئی بھی نہیں روے گا لیکن تیرا ذکر کرن واسطے میں رب اس وقت بھی باقی ہو مانگا اللہ اکبر تو سامعین ذی‌وقار بادشاہ عیسائی بادشاہ ہن اس گل دے اندر میں تھوڑی بڑیاں بڑیاں راز دیاں گلاں دسے ساں جیڑیاں اج دنیا دے اندر ظاہر ہو رہی ہیں اور مسلمانوں دے اندر بڑی کامیابی دے نال تفرقہ پھیلایا جا رہا ہے اور دیکھیے عبد المطلب نو او بادشاہ حبش دا بادشاہ کہندا ہے کہ اے عبد المطلب اج میں ایک راز دی گل دسنا چاہنا میں راز دی گل دسنا چاہنا ایک کسے یہودی دے اگے بھی نہیں کرنی اور کسے ایسے بندے کے نہیں کرنی کہ گل اگے چلی جائے میں ایسی ہستی دا ذکر کرنا چاہنا ایسی ہستی دا ذکر کرنا چاہنا کہ اس دا ذکر تائیں گے نہیں کرنا جدو وقت آئے گا رب خود کرائے گا کون کہہ رہے ہیں عیسائی
بادشاہ مسلمان بھی نہیں ہو اجے میرے نبی نے نبوت دا اعلان بھی نہیں کی ابھی بچپن آئے حضرت عبدالمطلب فرمانے دس آپ بادشاہ کہنا میں تینو اس واسطے دسنا چاہنا کہ تو اس علم دا معدن ہے تو اس علم دی کان ہے جس ہستی دا ذکر کرنا چاہنا اس دا تو معدن ہے کان ہے تیرے چوئی آملا ہے بادشاہ نے دسیا کہ میں اپنی پوشیدہ کتاباں دے اندر پڑھیا ہے کہ اس زمانے جیڑا زمانہ چل ریا ہے اس زمانے دے اندر ایک ایسا بچہ پیدا ہونے والا ہے جس دا نام محمد ہو بے گا جس دا نام محمد ہو بے گا اور مکہ وچ قریش اندر پیدا ہو بے گا اور اس امت دا آخری نبی ہو بے گا اس امت دا نبی ہو بے گا تو اے عبدالمطلب اس دے دادے دا نام عبدالمطلب ہو بے گا میں پشیدہ کتاباں چ پڑھے اس دے دادے دا نام عبدالمطلب ہو بے گا تو اے عبدالمطلب یا پیدا ہو چکا ہے یا ہون والا ہے اے عبدالمطلب یا پیدا ہو چکا ہے یا ہون والا ہے تو حضرت عبدالمطلب فرمانے نے ہور دس ہور اس دے علامات دس او کہندا ہے جدو دنیا چ آئے گا نبوت دا اعلان کرے گا بتاں نوں ٹکڑے ٹکڑے کر دے گا ایک وحدہ لا شریک دی عبادت ہوے گی برائی نوں برا جانے گا نیکی نوں اچھا جانے گا نیکی کرن والے دی او امداد کرے گا برائی کرن والا نو روکے گا اور اپنے دوستاں دی مدد کرے گا دشمنوں تو دور ہوے گا تو پھر حضرت عبدالمطلب نے دعا سنی تو دعا کیتی تعریف کیتی پھر فرمایا اے بادشاہ اس راز نو ذرا کھل کے بیان کر اس راز نو کھل کے بیان کر تو اس عیسائی بادشاہ نے کہا میں نے اس عظیم ہستی دی قسم ہے جڑی آن والی ہے یا آ چکی اس عظیم ہستی دی قسم اے عبدالمطلب آپ بے شک اس دے دادا ہو اور پھر وہ کہنے لگا جدو حضرت عبدالمطلب نے گل سنی نا فوراً سجدہ شکر ادا کیتا اور ابن ذی یزن نے اس بادشاہ نے آکھیا اے جان برادر کیا آپ دے دل نو اطمینان ہووے اور آپ دے کام وچ اللہ رب العزت ترقیاں دے وے کیا تیری اتے کچھ واضح ہویا ہے او کون ہے کچھ واضح ہویا ہے کون ہے حضرت عبدالمطلب نے فرمایا میں سمجھ گیا وہ میرا ایک بڑا ہی قابل بیٹا ہے جس دا میں نے اپنے خاندان دی ایک لڑکی نیک سیرت لڑکی دے نال نکاح کیتا ہے اور اس وچ وہ لڑکا پیدا ہویا اس دا نام محمد ہے اس دا نام محمد ہے اور اس دے ماں باپ دے انتقال ہو گیا ہے ہن میں اس دا دادا عبدالمطلب میں اور اس دے چچا ابو طالب اس دی کفالت کر دے ابن ذی یزن کہتا ہے میں جو کچھ تانوں کیا ہے اس حالات تو یہودیاں نو باخبر نہیں ہون دین یعنی اس وقت تو لے کے یہودی میرے آقا دے پیچھے لگے ہوئے نے میرے آقا دی ولادت اس دن تو لے کے قیامت تک پیچھے لگے رہن گے لیکن رب فرمایا ورفعنا لک ذکرک کی فرمایا ورفعنا لک ذکرک وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے اللہ ہن تساں ویکھیا کئی ساڈے دوست احباب صحابہ اکرام دی محبت بیان کر دین کئی دوست احباب اہل بیت دی محبت بیان کر دین کدی انہاں دے منہ وچوں حضور دی محبت سنی نے سنیے کدی اے اوہ یہودی لابی صحابہ اکرام نو من رہے ہو جس دے صدقے صحابہ نو شانہ ملیا نے
اے او یہودی ہن عیسائی بادشاہ کہہ رہا ہے کہ انہاں یہودیاں تو بچاویں یہودی پیچھے لگے ہوئے یعنی بچپن جو آپ تشریف لے آئے تو پیچھے لگے ہوئے تے ہن تا مسلماناں دے اندر بھی یہودی پن پیدا ہو چکا ہے کہ حضور دی محبت سنن واسطے ٹائم نہیں حضور دی محبت سنن واسطے تیار نہیں وا صحابہ وا اہل بیت وا حسین وا فاروق اعظم وا صدیق اکبر وا علی المرتضی ٹھیک ہے ساڈے سارے سراں دے تاج نے اسی ہر ایک نو اپنا امام مندے ہیں اسی ہر ایک نو اپنے سر دا تاج مندے ہیں لیکن اے یہودی لابی چھوڑو کہ آؤ سرے رسول دے اپنے سراں نوں جھکاؤ اپنے دلاں نوں جھکاؤ پھر صحابہ اکرام بھی تواڈے تے اہل بیت بھی تواڈے سب کچھ تواڈا ہو جائے گا کیونکہ اتھے جس دی نسبت ہے او سانو ساڈی اکھیاں دا تارا ساڈے دلاں دا سہارا ساڈے دلاں دی منٹھار نے جنہاں دا تعلق میرے نبی دے نال ہے ہاں جے تسی اپنا تعلق اپنے نبی تو چھوڑ کے کسی ہور دے نال بنندے وتے ہو تو پھر اینی سمجھو زندگی برباد کرن دے زندگی خراب کر رہے ہو تو سامینی زی وقارو کہہ رہے ہیں کہ نہ یہودیاں نو اے راز دا پتہ نہ لگے اور اس واسطے کہ یہودی اس دے سخت دشمن نے لیکن کہندا ہے کہ اللہ تعالی انہاں نو خود بخود غالب کرے گا تواڈے دسن دی ضرورت بھی نہیں پوے تو سامعین جی وقار اے عیسائی بادشاہ نے حضرت عبد المطلب نو دسیا ہن ایک دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچیاں دے نال کھیل رہے سن بچیاں دے نال بنی مدلج دے چند لوگ بنی مدلج ایک قبیلہ چند لوگ آپ نو نا چند لوگ آپ نو ویکھیا انہاں جناب آپ نو اپنی طرف بلایا پھر آپ دے قدمہ دے نشانہ نو ویکھیا ویکھتے ویکھتے نا حضرت عبد المطلب تک پہنچ گئے ویکھیا کہ حضرت عبد المطلب آپ نو گود وچ لے کے بیٹھے نے اور پچھن لگے بچہ کس دے آپ نے فرمایا میرا بیٹا او کہن لگے کہ اس دی اچھی طرح حفاظت کریا ہے اچھی طرح حفاظت کریا ہے کیونکہ اس بچے دے پیراں دے نشانہ تو علاوہ کسے دے پیراں دے نشان مقام ابراہیم دے نشانہ نال نہیں مل حاجی بھی نا مقام ابراہیم حضرت ابراہیم علیہ السلام دے پاؤں مبارک دے نشان ہے تے انہاں کہ اس پاؤں مبارک دے نشان نال اس دے پیراں دے نشان مل دے تو کہندے نے انہاں دا خیال رکھیا ایک دن حضرت عبد المطلب اپنے حجرے تشریف فرما سن اور نجران دا ایک آدری پادری اسی عالم آدے ہیں نا عیسائی یہودی اپنے عالم علماء نو پادری آدے ہیں نجران دا ایک پادری جڑا کہ حضرت عبد المطلب دا دوست ہے او آیا نا آ کے حضرت عبد المطلب دی بارگاہ چ عرض کردا ہے کہ حضرت اسماعیل علیہ السلام دی اولاد چو آخری نبی ہو سی جس دی صفات جمیلہ ساڈی کتاباں وچ موجود ہے اور اس دی ولادت ایتھے ہی ہو سی اے گل کر رہا ہے کہ اتنے تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم سامنے تشریف لے آئے میرے آقا بچپن سامنے تشریف لے آئے پادری دی نظراں آپ تے پیاں نہ خاص کر آپ دی اکھاں مبارک اور پشت مبارک اور آپ دے قدمان مبارک نو بڑے غور دے نال ویکھیا پھر کہن لگا میں جس نبی دا ذکر کیتا ہے او اے ہی ہے اللہ یا رسول اللہ تو سامعین عزیز وقار حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں حضرت عبد المطلب واسطے کہ کعبے دے اندر کعبے دے زیر سا بالکل کعبے دے نال ایک فرش بنایا گیا سی اور انہاں دی تعظیم و تکریم واسطے ایک آدمی متعین کیتا گیا جڑا انہاں دا ادب احترام انہاں دی خدمت کرے گا تو حضور صلی اللہ علیہ وسلم بچپن دی عمر بچے سن چھوٹی عمر آکنا اس جیڑا انہا فرش بنائے اس فرش تے آکے بیٹھ جاندے سن میرے آقا علیہ السلام
تو حضرت عبد المطلب آپ دے دوسرے بیٹے یعنی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے چچے او منع کردے سن نان مون دین دے. ایک دن حضرت مطلب عبد المطلب آئے او منع کر رہے سن، آپ نے فرمایا پیچھے ہٹ جاؤ میرے بیٹے نو باون دے، تانوں پتہ نہیں اس بچے دی شان کیا ہے. اور اے یاد رکھو اپنے بیٹے نو خطاب کر رہے ہیں اور بتیجے واسطے خطاب کر رہے ہیں، او بیٹو اے یاد رکھو ایک دن آئے گا اے بیٹا تہاڈا سردار بن جائے گا، ایک دن آئے گا کہ بیٹا تہاڈا سردار بن جائے گا، اے بڑیاں شانہ والا بچہ ہے. اور جیڑا نور اس دی مبارک پشانی چو چمک رہا ہے اے کسے سید اور سردار دے علاوہ کسے دی پشانی چو نہیں چمکدا جیڑا اس دی پشانی چو چمک رہا ہے. تو سامعین عزیز وقار، بچپن چو بھی میرے آقا علیہ الصلوۃ والسلام دا مقام آپ دے دادا بیان کر دے. ہن جدوں آپ دی عمر 8 سال ہوئی آپ دے دادا دا انتقال ہو گیا، وفات پا گئے. ہن آپ دی کفالت آپ دی پرورش دا ذمہ آپ دے چچا حضرت ابو طالب رضی اللہ تعالی عنہ لیا، اور حضرت ابو طالب رضی اللہ تعالی عنہ آپ دے بیٹے حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت جعفر بن عقیل رضی اللہ تعالی عنہ، اے آپ دے بیٹے سن، اور بھی بہت زیادہ بیٹے سن. بڑی غربت ہے حضرت ابو طالب دے گھر، بڑی غربت ہے، اولاد زیادہ آئی. اور این ہوندا ہے کہ اگر دسترخوان وچ سارے بیٹے با کے کھانا کھاؤ نا، کھانا کم ہو جاندا، اتنی غربت. ہن حضرت ابو طالب فرما رہے ہیں آپ دے چچا کہ جس وقت حضور دی پرورش دے ذمہ میں لیا ہے، حضور دی پرورش دے ذمہ میں لیا ہے، تو اس دن تو لے کے میرے وصال تک یعنی میری وفات تک بعد ہی تک کوئی نہیں، اس دن تو لے کے انہاں دے وصال تک. آپ فرماندے نے جس وقت تک ساڈے دسترخوان تے جدوں میرا اے بیٹا میرے محمد صلی اللہ علیہ وسلم پہلے تشریف نہ لے آواں گا، میں کسے بیٹے نو کھانا تناول نام کرن دیناں، کسے بیٹے نو کھانا نام کھاون دیناں. حضور تشریف لاندے سن، سارے بیٹے نو بٹھاندے سن، اور پہلا لقمہ حضرت ابو طالب فرماندے نے پہلا لقمہ کملی والے لیندے سن، پھر دوسرا میں لیندا سن، پھر شروع ہوندے سن. جس دن ساڈے دسترخوان وچ حضور آ کے کھانا تناول کردے سن نا، اس دن دسترخوان وچ ہر ایک بندہ رج کے کھانا کھاندا بھی ہے اور کھانا بچ جاندا سن جس دن آپ بیٹھتے سن. اور پھر جس دن آپ نہ بیٹھے نا، کوئی رجدا سی اور نہ ہی کھانا بچدا سی. اور پھر جدو دودھ دی واری آندی، دودھ پیندے ہم سارے ایک پیالہ دودھ دا ہوندا سی، حضرت ابو طالب فرماندے ایک پیالہ دودھ دا، اور سب تو پہلے میں دودھ دا پیالہ آپ نو پیش کردا سی، آپ نوش فرماندے سی، پھر آپ رج کے نوش کر کے پھر میں پیندا سی، میں نوش کردا سی، میں پیندا سی، پھر اتنے کردے کردے سارے پیندے سی اور دودھ انہی اور بچ جاندا سی. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے لب مبارک، ہونٹ مبارک اگر دودھ دے نال لگ گئے تو بھی برکتاں والا بن گیا. جس اجے بچپنا ہے نبوت دا اعلان نہیں کیتا، اجے چاچے دے گھر آپ دی کفالت ہو رہی ہے، تو چاچا کہندا ہے کہ جس دسترخوان تے باندھے نے او دسترخوان برکتاں نال بھر جاندا ہے، جس پیالے نو ہونٹ لگاندے نے او پیالہ برکتاں والا بن جاندا. تو سامعین عزیز وقار، آپ ہن حضرت ابو طالب فرما رہے ہیں کہ جدو آپ صبح بیدار ہوندے سن، میرے سارے بیٹے بیدار ہوندے ہیں، آپ بھی بیدار ہوندے ہیں، بندہ نیندر چوٹھے، اکھیاں دی حالت ہور، چہرے دی حالت ہور، والاں دی حالت ہور، انہوں دی ہے نا، والاں دا ہور رنگ، چہرے دا ہور رنگ، یعنی ہر ایک چیز دا اپنا رنگ ہوندہ ہے، بندہ ایک نمونہ بنا ہویا ہوندہ ہے. لیکن آپ فرماندے ہیں جدو حضور صبح اٹھتے ہیں نا، آپ دی اکھاں تے سرما لگا ہوا ہوندا ہے. اللہ اکبر یا رسول اللہ، آپ دی اکھاں تے سرما لگا ہوا ہوندا ہے. اور پھر جدو آپ
اٹھتے سن نا آپ دے بال بالکل بنے ہوئے ہوندے سن، کوئی ایک بال بھی انج انج نہیں ہوندا کہ یعنی میرے دوسرے بیٹے اٹھتے سن انہاں دے چہرے بال وگڑیا ہوئے ہوندے سن، لیکن حضور دا چہرہ بھی تر و تازہ، بال بھی تر و تازہ ہوندے سن۔ این لگدا سی کہ ہن غسل کر کے تیار ہو کے آئے۔ تو سامعین عزیز وقار، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو آپ دی عمر ہوئی 25 سال، تو حضرت ابو طالب شام دی طرف تجارت کرن واسطے گئے نا، تو حضور صلی اللہ علیہ وسلم کیونکہ چاچے دے نال انس ہو گیا، محبت ہو گیا، اور چاچے نو آپ دے نال انس ہو گیا محبت، ہن جدائی برداشت نہ ہوئی۔ میرے آقا کولو بھی میرے چاچا جا رہا، آپ نے بھی اصرار کیتا میں بھی تواڈے نال جا سکتا، خاندان والا نے آکھیا کہ یہ بچہ ایک کیویں سفر کرے گا، تسیں خود جاؤ انہاں نو راون دے۔ یہ سن کے حضرت ابو طالب تے نا ایک رکت تاری ہو گئی، ایک وجد یا کیفیت تاری ہو گئی، اور پھر ششو پنجش پائے گئے کہ آیا آپ نو میں نال لے جاواں یا نہ لے کے جاواں۔ ایک دن انہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ویکھیا آپ تنہائی دے وچ، میرے کملی والے رو رہے سن، میرے کملی والے رو رہے سن۔ حضرت ابو طالب نے رون دی وجہ پوچھی، آپ خاموش ہو گئے۔ حضرت ابو طالب کہنے لگے شاید آپ جدائی دے مارے رو رہے ہو۔ تو حضرت ابو طالب نے پھر قسم کہی کہ آئندہ میں آپ کو کدی جدا نہ ہو سکوں، قسم کہی کہ آئندہ میں کدی جدا نہ ہو سکوں۔ تو حضرت ابو طالب چنانچہ وہ آپ نے سفر اجنال لے گئے، سفر اجنال لے گئے، جس جا تو ایک قافلہ گزردہ آئی نا، آپ شام رہی تجارت کرن جانے سن راستے جو جس جگہ تو ایک قافلہ گزر گزر کے جاندہ سی، انہا راستہ دے بیچ، انہا راستہ دے اندر ایک راہ براندہ آئی، بحیرہ نامی راہ، بحیرہ اس دا نا ہی راہ بھائی، راہ بھی وہ عالم کو پیشین گوئیاں دے انہا لے کو آکھنے سن، جڑا علم اور علم دے وچ اپنی مثال آپ ہے۔ عام طور پہ قافلے اس دے کولو گزر دے ہیں، لیکن وہ کدھا ہی ہونا ہے اس نے کسی دے توجہ نہیں دیتی۔ ایک دن جدو ایک قافلہ آیا جس دے اندر میرے آقا بھی تشریف فرما، ایک قافلہ آیا نا وہ بحیرہ نامی راہب اس کیا ویکھیا کہ قافلے دے اندر ایک ایسی سواری بھی ہے کہ جس سواری دے اتے بدل سایہ کر رہا ہے، یہ دوروں بیک رہے وہ سواری جس طرف جا رہی ہے بدل بھی سایہ کر کے اسی طرف جا رہے، اسی طرف جا رہے۔ وہ بڑا حیران ہویا، ویکھن لگ گیا، قافلہ جدو قریب آیا، جدو قریب آیا نا تو کیا ویکھ دینے کہ قافلے دے وچو ایک ایسی ہستی ہے، قافلہ رکیا آرام واسطے، ایک ایسی ہستی جس درخت دے تلے جا کے وہ باندھا ہے، درخت دیاں ٹہنیاں اینے جھک کے اس ول منہ کر لینی، گویا دکھ تو بچا لی یعنی سایہ کر لینی، اور بدل دا ٹکڑا جس درخت تلے وہ ہستی باندھی، بدل دا ٹکڑا اس درخت دے اتے آ جا، جب باہر نکلن تو بدل اس طرح ٹرتا جاندہ، ٹرتا جاندہ۔ تو جدو اسے منظر بیکیا نا اس سارے قافلے دی دعوت کی، قافلے والے سارے کھانا کھاون آئے، کھاون آئے نا تو انہا میرے آقا علیہ السلام انہا سامان دے نال بٹھایا باقی کھانا کھان گئے، تو اس آکھیا ہے کہ جس سونے چہرے دے صدقے تو اڈا میں کھانا پکایا نا تو اس نو تسی آندہ ہی نہیں، تو انہا اس بڑے ہیلے بہانہ نہ لگے بھئی میں سارے ہواستے بھی جائے اس بچے نو بھی بلاو وہ بھی کھانا کھا، ان جدو لے کے آئے نا تو وہ بدل دے ٹکڑا نال جان جا رہا، وہ بڑا پڑا لکھا سی انجیل پڑھ دا سی، اس نے ویکھیا پھر آپ دے آپ نو عرض کی تھی کہ اپنے کندیاں دے درمیان چونہ تھوڑی جی کمیز اٹھا کے دکھا دے، تو آپ نے نہ اٹھا دے، حضرت عبد المطلب نے فرمایا، حضرت ابو طالب چچا نے فرمایا کہ بیٹا اٹھا کے بکھا دے، جدو بکھایا نا کندیاں دے درمیان نبوت دی مور لگی ہوئی سی،
ختم نبوت دی مور لگی ہوئی سی اور حضرت ابو طالب نے اس بحیرہ نامی شخص نے فرمایا کہ اس کیا کہ اے ابو طالب تو اپنا سامان اتھے ہی بیچ کے چلا جا اتنو شام نہ لے کے جا پوچھیا کیوں فرمایا کہ اتھے یہودی راندے نہیں وہ یہودی اس دی تلاش بچن کہ اسنو مازاللہ نقصان نہ دے دے من خدا را اس بچے نو واپس لے جا اور اس دی حفاظت کر اسنو حفاظت اشرک تو لوگو حضرت ابو طالب نے میرے آقا علیہ السلام نو اس طرح لے کے گئے واپس اور پھر وقت آیا ایک دن پنجی سال میرے آقا دی عمر پنجی سال پھر حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ آپ نے تجارت واسطے ایماندار آدمی نو تلاش کیتا کسے دسیا آپ نے غلام میسرہ جیڑا ہے نا حضرت خدیجہ دا غلام میسرہ اس میرے آقا دیاں ساریاں خوبیاں سارے اوصاف ویکھے ہوئے سن اس آکھیا کہ اگر کسی ایماندار تاجر نے ویکھنا چاہن دیئے تو پھر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں نے کہہ دے بلایا میرے آقا نے عرض کی تھی تو میرے آقا نے تیار ہوگا تجارت واسطے شام جا رہے کافلہ تجارت واسطے تو میسرہ اس دا غلام بھی نہ لے اس دا غلام بھی نہ لے غلام بصرہ تک میرے آقا تشریف لے گئے اور بڑی اچھی خاصی قیمت دے بھی سارا مال تجارت فروخت کر کے تشریف لے آئے تو حضرت میسرہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے غلام نے آکے دسیا سارے حالات دسے سارا قصہ دسیا کہ پھر دسیا کہ اپنی مالکن دسیا کہ انہوں دا ایک تاجر نال رولا بنیا تو اس میں اس نے نوا کہ لات اور منات اس دنی قسم اٹھاؤ تو آپ نے فرمایا کہ میں انہوں دا دشمن ہاں او میرے دشمن نے تو میرے کل بتا دیا قسم اٹھاندہ ہے میں اس نے نہیں مندہ پھر اس نے کہا تو کیڑی قسم چاندہ ہے تو میرے آقا نے فرمایا میں خدا اپنے نو مندہ میں اس دی قسم اٹھاندہ ہوا میں انہوں نہیں مندہ تو جدو یہ ساری گلنا سنیا نا تو حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جنہ کو بار بار مکہ دے اندر بڑے بڑے تاجر بڑے بڑے امیر لوگاں نے نکاح دے پیغام بیجے نا رد کر چھوڑے تو آپ میرے کملی والے تے فدا ہو کہ میرے کملی والے نے نکاح نا پیغام بیجا دے کہ حضور اگر تو اسی راضی ہو جاؤ تو میرا میں اپنا نکاح توڑے نال کرانا چاہن دیا تو سامین عزیز وقار دعا ہے کہ اللہ رب العزت سنو حضور دی محبت عطا فرمائے انشاءاللہ اگلے جمعے تو اس تو اچھی چیز اور پیش کرنگا